السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا به الأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون۔ آمنت بالله صدق الله مولانا العظيم۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری بڑھائی کبریائی تعریفات و تحمیدات سارے کلمات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کون و مکاں آمینہ دلال پیکر حسن و جمال محبوب شرف و کمال پوری کائنات رہبر رہنما ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ تے زمین و آسمان دا خالق کل کائنات دا مالک اللہ رب العالمین میری اور تہاڈی طرفوں قبول و منظور فرمائے۔ مختصر حمد و صلاۃ تو بعد اللہ رب العالمین دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید چوں جن دو مقامات کی تلاوت میں اس وقت تہاڈے سامنے کیتی ہے، اللہ پاک نے ان دو مقام اندر قوماں دی ہلاکت تا تذکرہ کیتا ہے۔ قرآن و حدیث دی روشنی اندر تمام تر تاریخی واقعات
जिन्हां दे अंदर अल्लाह पाक ने इंसानियत के रोज़े अव्वल तो लैकर के आज तक बड़ी बड़ी ताकतवर कौमां नूं यके बाद दीगरे हलाक और तबाह बर्बाद किया। अल्लाह पाक ने जिन्हां कौमां नूं मुख्तलिफ अजाबां नाल दो चार किया, रब्बुल आलमीन ने अपनी गिरफ्त और अपनी पकड़ दे शिकंजे अंदर अल्लाह पाक ने इन्हां बदबख्त कौमां नूं इस अंदाज नाल कसिया कि साला साल दा अरसा गुजरन तो बाद अज भी और कयामत ते कायम होण तक अल्लाह पाक ने इन्हां कौमां दी मौत नूं तबाही नूं इबरत दा निशान बना दिता। अल्लाह तबारक व तआला ने चंद कौमां दा तज़किरा अपने कुरान अंदर भी कीता और बुनियादी तौर पे ਜਿਹੜੀਆਂ कौमां नूं अल्लाह पाक ने हलाक कीता, तबाह कीता, शक्लां नूं मसख कीता, दरियावां दे अंदर जिन्हां कौमां नूं अल्लाह पाक ने गरक कीता, अगर कुरान पाक दा मुताला कीता जाए इन्हां दे अंदर एक ऐब, एक गुनाह वो मुश्तरका नजर आएगा कि जेड़ियां कौमां भी अल्लाह पाक ने हलाक कीतियां उन्हां दे अंदर इजतिमाई तौर ते अलामत और निशानी मौजूद है। फरमाया वहिया ज़ालिमातुन, हलाक होने वाली बस्ती, तबाह होने वाली बस्ती, बर्बाद होने वाली बस्ती। इस बस्ती अंदर रहने वाले अफराद अपने तो माड़े ते जुल्म करते सन। फिर अल्लाह पाक ने इन्हां दे जुल्म की वजह तो जदों किसी मोहल्ले अंदर, किसी मुआशरे अंदर, किसी मुल्क अंदर जालिमां दे जुल्म नूं उरूज मिल जाए और हर तरफ हर पासे जदों जालिम इंसान दन दनाते फिरन, बेलगाम और बेमुहारे ए जालिम इंसान जदों अल्लाह पाक दियां हद्दां नूं क्रॉस कर लैंदे ने, फिर जेड़ी गिरफ्त और जेड़ी पकड़ अल्लाह पाक दी तरफों इन्हां ते आउंदी है। अल्लाह दा कुरान भी इस बात का शाहिद है और जहाना दे पीर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दे कई एक फरामीन इस मसले नूं वाज़े कर रहे हैं कि जदों जालिम दा जुल्म हद तो लंघ जाए और मजलूम दे आंसू, मजलूम दी आओ बका, मजलूम दी फरियाद, मजलूम दी आंख चो निकले आंसू और जुबान तो निकली बद्दुआ, अल्लाह दे नबी ने फरमाया रब इहदे अंदर इन्नी तासीर पैदा कर देंदा कि मजलूम जदों मुंह चो बद्दुआ कढ़दा है जालिम दे खिलाफ, अल्लाह पाक जमीनों आसमान दे सारे पर्दे हटा देंदा है। ये डायरेक्ट मजलूम दी जुबानों निकली बद्दुआ अल्लाह दे अरश कोल जा पहुंचदी है।
فرمایا لیسا بین اللہ و بینہ حجاب، اللہ تے بندے دے درمیان، ایدی دعا دے درمیان کوئی پردہ باقی نہیں رہندا۔ اور قربان جاواں اسے واسطے جہانہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتق دعوت المظلوم، کہ لوگو مظلوم دی بد دعا تو ہمیشہ بچ دے رہو۔ یہ لکھاں تو کک کر دیندی ہے، بلکہ ککھاں نالوں ہولا کر دیندی ہے۔ اگر کسی نو مظلوم دی بد دعا چمڑ جائے، نہ او انسان دنیا دا رہندا ہے، نہ او انسان آخرت دا رہندا جی۔ کدی کسی تے ظلم دا نہ سوچنا، اللہ دے رسول نے منع فرما دیتا ہے۔ اور جیڑا ظالم انسان ظلم کردا ہے، اللہ پاک پھر ایسے ظالم اور مغرور انسان نو ایدے ظلم اور ایدے تکبر سمیت انج اللہ پاک ملیا میٹ کردا ہے، زمین بوس کردا ہے کہ قیامتیاں کندہ تک لوکی آن گے اور ایدی عبرتناک موت تے چرچے کر کے اللہ پاک کولوں ڈردے رہن گے۔ اور اے ظالم انسان جدو ظلم دی انتہانوں پہنچے، میرے بھائی میں ویسے بات نہیں کر رہا، میرے سامنے رب العالمین دے قرآن دیاں آیتاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک نہیں 20 فرامین جے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ظلم تو منع فرما دیتا، اور اللہ پاک نے اپنے قرآن اندر ظلم کرن والیاں نو تباہ تے برباد کرن دے جڑے واقعات بیان کیتے، اللہ رب العالمین ظلم نو کسی صورت اندر برداشت نہیں جے کردا۔ اور اسے انداز نال اللہ پاک نے کئیاں قوماں نو تباہ کیتا، اور انہاں دے ظلم دی وجہ سے اللہ پاک نے تیز ہوا تیز آندھی چلا کے انہاں نو ملیا میٹ کیتا، اس صفائی ہستی تو مٹا دیتا۔ کئی ایسیاں قوماں آئیاں جنہاں نو اللہ پاک نے انہاں دے غرور اور ظلم دی وجہ تو اللہ پاک نے زمین اندر دسا دیتا۔ کئی ایسیاں قوماں آئیاں جنہاں نو اللہ پاک نے انہاں دے تکبر دی وجہ تو دریاواں دے پانی اندر غرق کر کے ڈبو ڈبو کے مار دیتا اور عبرت کا نشان بنا دیتا۔ کئیاں نو اللہ پاک نے انج دیاں سزاواں دتیاں کہ اللہ پاک نے پوری دی پوری بستی، پورے دا پورا علاقہ انج جڑاں سمیت اللہ پاک نے زمین دیاں جڑاں سمیت آسمان تک اللہ پاک لے گئے، اور پھر واپس انہاں نو الٹا کے زمین تے اس انداز نال پٹکیا کہ زمین دے اتے رہن والی قوم ظلم دی وجہ تو زمین بوس ہو گئی۔ اللہ پاک نے انہاں دی ہیٹھلی زمین نو انہاں تے پیوس کر دیتا، پھر بھی رب دا غصہ ٹھنڈا نہ ہویا۔ اللہ پاک نے انہاں ظالماں تے پھر آسمان تو پتھراں دی بارش نازل کر دیتی۔ اس واسطے ڈریا کر رب دی پکڑ تو، رب دے عذابہ تو ڈریا کر۔ اللہ رب العالمین نے ویسے نہیں اعلان فرمایا کہ اللہ پاک نے انہاں قوماں دے کولو بدلے لے، اللہ پاک انصاف پسند ہے۔ کدی رب دی ذات بولو کسے تے ظلم کر سکدی، اور رب ظالم نہیں، رب دے قرآن دے سینکڑوں حوالے کہ رب کسے تے ظلم نہیں کردا، او آپ بھی ظالم نہیں تے ظالماں نو پسند نہیں کردا، آپ بھی ظالم نہیں تے ظلم نو پسند نہیں جے کردا۔ اس واسطے رب العالمین دا قرآن، آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کریے، رب العالمین نے کی اعلان فرما دیتا ہے۔ غور کرنا، اللہ پاک دے قرآن نے اعلان فرمایا ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العالمین نے قرآن نازل فرما دیتا۔ رب العالمین دا قرآن اللہ پاک نے فرمایا 20واں پارا رب العالمین دے قرآن دا سورۃ العنکبوت، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا فَكُلًّا أَخَذْنَا
بِذَنبِهِ اللہ پاک نے فرمایا جڑے ہلاک ہون والیاں قوماں نے انہاں نو انہاں دے گناہاں دی وجہ تو اللہ فرماؤندے نے اسی پکڑ لیا عذاباں دے اندر مبتلا کر دیتا انہاں دا قصور کی ہے اور میں فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا اللہ پاک نے انہاں دے قصور دی وجہ تو قصور کیے اے ظالم لوگ سن اللہ پاک نے دوسرے مقام تے اعلان فرمایا انہاں دے ظلم دا تذکرہ کیتا اللہ پاک دا قرآن سورہ حج اللہ پاک دے قرآن دا 17واں پارا رب العالمین نے فرمایا اور میں فاقا آئیم من قریت اہلکناہا وہی ظالمت اللہ رب العالمین نے فرمایا او کائنات والیو جیڑی جیڑی بستینوں میں ہلاک کیتا ہے جیڑی جیڑی بستینوں میں تباہ و برباد کیتا ہے جڑے جڑے لوکانوں میں زمین بوس کر دیتا ہے دریاواں دے اندر غرق کر کے ڈبو ڈبو کے مار دیتا ہے انہاں دا قصور کی ہے اور میں وہی ظالمتن اے لوگ ظالم سن طاقت دے بلبوتے تے ماڑیاں تے ظلم کرن والے اللہ میری توبہ جہاناں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرما دیتا انہاں دے ظلم دی وجہ تو اللہ پاک نے جویں عذاب لے آندا جڑے جڑے عذاباں نال دو چار کیتا قرآن اعلان فرما رہا ہے اللہ پاک نے فرمایا فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا انہاں چوں بعد ایسیاں قوماں جنہاں تے اللہ پاک نے آندھی والا عذاب بھیج دیتا تیز ہواواں چلن لگ پیاں او یارو اتنیاں تیز ہواواں اے ظالم لوگ اپنے محلات سمیت اللہ پاک نے انہاں دے محلہ نویں جڑاں سمیت اکھاڑ دیتا اتنے مضبوط محل لیکن اللہ پاک دے عذاباں دے سامنے زیرو ہو گئے اللہ پاک دے عذاباں دے سامنے انہاں ظالماں دے محلات زمین بوس ہو گئے اور دوسری قوم جنہوں اللہ پاک نے ہلاک کیتا رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے اور میں وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ ایسے بدبخت لوگ نے اللہ رب العالمین نے فرمایا انہاں نے دنیا والیاں تے ظلم کیتا اللہ پاک نے ایکو چیخ نال آسمانہ تو غیبی چیخ آئی انہاں دے پردے پھٹ گئے کناں دے پردے پھٹ گئے اندر دا نظام درم برم ہو گیا اتنی سخت چیخ ہے ایکو چیخ نال رب العالمین نے انہاں سارے دے سارے لوگانوں تباہ تے برباد کر دیتا اور ایسیاں قوماں جنہاں دے بارے رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے اور میں وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضِ ایسے ظالم لوگ بھی آئے کہ جنہاں نو اللہ پاک نے زمین نو حکم دیتا پھٹ جا زمینے اے اللہ پاک دے تابع اللہ پاک دی فرما بردار زمین رب دے حکم دے مطابق اے زمین دو ٹکڑیاں دے اندر تقسیم ہو گئی اللہ پاک نے فرمایا انہاں ظالماں نے ظلم دی اخیر کی تھی اللہ پاک نو انہاں دا ظلم پسند نہ آیا اللہ پاک نے زمین نو پھاڑ کے انہاں نو زمین بوس کر دیتا زمین دے اندر دسا دیتا ہے اور رب العالمین دا قرآن اللہ پاک نے فرمایا وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا انہاں بدبختاں جو فرعون جیسے جابر بھی آئے فرعون جیسے ظالم بھی آئے فرعون جیسے خدائی دا دعویٰ کرن والے بھی آئے او لوگو رب العالمین دا قرآن فرعون دا تذکرہ کر رہی ہے اللہ پاک نے فرمایا فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا اللہ پاک نے انا ربکم الاعلی دا دعویٰ کرن والا
والا فرعون اللہ پاک نے اینو اے دے فوجیاں سمیت جناب دریا دے اندر ڈبو ڈبو کے مار دیتا. میں نہیں کہہ رہا رب العالمین دا قرآن. اللہ پاک نے فرمایا وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا. اللہ سونیا شاد با کلونی مبارک مسجد اندر اللہ نماز جمعہ ادا کرن والے اللہ تیرے بندے گناہگار بندے ڈردیاں تیرے کولوں پوچھ رہے نے اللہ انہاں ظالماں دا قصور کی ہے, انہاں تباہ تے برباد ہون والے انہاں قوماں تے لوگاں دا قصور کی ہے. رب العالمین نے فرمایا اللہ پاک نے فرمایا وَمَا کَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ. تسی سمجھدے ہوو گے کہ اللہ پاک نے لوگاں تے ترس نہیں کھادا. اللہ پاک نے کئیاں نو آندھی اندر جگڑ کے ہلاک کر دیتا, کئیاں نو چیخاں نال ہلاک کر دیتا, کئیاں نو رب العالمین نے زمین اندر دسا دیتا. او یارو اتنا مہربان رب اپنے بندیاں نو اتنی سختی اندر کیوں پاندا ہے, اتنے سخت عذاب کیوں دیندا ہے کہ اللہ پاک دنیا دے اندر پانی اندر ڈبو ڈبو کے ہلاک کر رہا ہے. اللہ پاک فرما رہے نے کہ اے نہ سمجھے آجے تو ہاڈا رب ظالم ہے, اے نہ سمجھ بیٹھے آجے تو ہاڈا رب غصے نال کم لیندا ہے, اے نہ سمجھ لے آجے کہ تو ہاڈا رب کسے تے ترس نہیں کھاندا, بلکہ رب العالمین نے فرمایا وَمَا کَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ. اللہ فرماتے نے رب تہاڈا کسے تے ظلم نہیں کردا. اللہ پھر وجہ کی ہے کیوں لوگ ہلاک ہوئے. اللہ پاک نے فرمایا وَلَٰكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. بندہ ادو ہی تباہ ہوندا ہے جدو اپنے آپ تے ظلم کر لے. ظلم دا مقصد کسے تے ظلم کرنا انج سمجھو کہ اپنے آپ تے ظلم کرن دے برابر ہے. کسے دے نال زیادتی کرنا انج سمجھو بندہ حقیقت اندر اپنے آپ نال زیادتی کر رہا ہے. اس واسطے اللہ پاک دے قرآن نے ذکر کیتا کہ اے ظالم لوگ اصل حقیقت اندر اینا دے اپنے عمل, اپنے کرتوت, اپنے افعال, اپنے کیتے عمل اللہ پاک نے فرمایا اونا دی وجہ تو میں اینا لوگاں نو تباہ تے برباد کر دیتا. اور یارو غور کرنا اے رب العالمین دی ذات قرآن اندر اپنی رحمتاں دا بھی تذکرہ فرما رہی ہے, اور ایک نہیں سینکڑوں احادیث اندر اللہ دے محبوب پیغمبر نے اللہ پاک دی رحمت دا تذکرہ کیتا ہے. ایک حدیث بیان کر کے بات سمجھانا چاہنا, اگر اللہ دی رحمت اور او دے غیظ و غضب دا تقابل کرنا ہوئے کہ رحمت رب دی زیادہ ہے, رب دا غصہ زیادہ ہے, اللہ دی پکڑ زیادہ ہے, رب دی بخشش زیادہ ہے, ایک حدیث نال سارا مسئلہ واضح ہو جائے گا. اللہ دے نبی نے فرمایا قربان جاواں کہ رب العالمین آپ فرما رہے ہیں حدیث قدسی. اللہ پاک نے فرمایا لوگو ان رحمتی غالبت علی غضبی, کہ میری رحمت میرے غصے تے غالب ہے. ساری زندگی دا گناہگار, ساری زندگی دا خطا کار, ساری زندگی دا سیاہ کار جنہیں اپنا اعمال نامہ گناہاں نال پڑھ کے انہیں سیاہ کالا کر دیتا ہے, فرمایا میرے در تے آ کے ایک دفعہ سچے دل نال توبہ کر لے, میرے تو معافی مانگ لے, میری رحمت تا تقاضا ہے میں اس بندے دے زندگی دے سارے گناہاں نو اسے وقت معاف کر دیاں گا. اللہ دا قرآن کہندا ہے صرف معاف ہی نہیں کراں گا بلکہ جنہیں زندگی دے گناہ لے کر کے آ کے سچے دل نال میں رب دے کولوں معافی مانگی ہے, میں رب اے دے سارے گناہ نیکیاں دل بدل کے انہوں واپس لوٹا دیاں گا. ایدے تو ود او دی رحمت ہور کی ہو سکتی ہے. اس واسطے میرے بھائی رب دی ذات ظالم نہیں, رب کسے تے ظلم نہیں کردا, لیکن جیڑا بندہ ظلم دی حد نو پہنچ جائے, ظلم تے ظلم کردا ہے, بار بار ظلم کردا ہے, آخری حد تک ظلم کردا ہے, یاد رکھیے ایسے ظالم نو پھر رب العالمین دنیا دے اندر بھی عبرتناک موت دیندا ہے, عبرتناک شکست دیندا ہے, دنیا دے اندر اللہ سزاواں نال دو چار کردا ہے, اور آخرت اندر اے دے ظلم دا
دا بدلہ اے دے کولو لیا جائے گا، مظلوم اے دیاں نیکیاں اٹھا کے لے جائے گا، اے اپنے گناہ مظلوم اے دے کھاتے پا کے آپ سرخرو ہو کے رب دی جنت تا حقدار تے وارث بن جائے گا۔ اس واسطے اگر میں حدیث بیان کرنا قربان جاواں صحیح البخاری دی حدیث تے راوی حضرت سیدنا ابو موسیٰ اشعری سب کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ قربان جاواں نبی پاک دا اے پیارا جہا صحابی آقا علیہ الصلوۃ والسلام تو حدیث بیان کر رہے نے، اللہ دے نبی نے نا قرآن دی تفسیر بیان کی تھی، تفسیر بیان کردیاں اللہ دے نبی سورہ ہود دیاں آیتاں دی تفسیر بیان کر رہے نے، صدقے تے قربان جاواں ایک مقام او بھی آیا، قربان جاواں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا لوگو ان اللہ تعالی یملی الظالم فاذا اخذہ لہو۔ اللہ پاک دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا اللہ پاک ظالم نو ٹلی رسی دے دیندا ہے، چھوٹ دے دیندا ہے، اللہ پاک مہلت دے دیندا ہے، لیکن اللہ دے نبی نے فرمایا جدو اللہ پاک ظالم دی گرفت کردا ہے پھر اللہ پاک انہوں کسے صورت اندر نہیں چھڑدا، دنیا دا کوئی انسان رب دی پکڑ تو نہیں بچا سکتا۔ کیوں؟ اللہ پاک دا قرآن اور میں ان بطش ربک لشدید، اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے۔ اور قربان جاواں اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قرآن دیاں آیتاں پڑھیاں، رب العالمین دا قرآن پڑھیا، سورہ ہود دیاں آیتاں اللہ دے نبی نے پڑھیاں، فرمایا وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ، اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ پاک نے فرمایا رب العالمین دی پکڑ اِنَّا أَخْذَهُ عَلِيمٌ شَدِيدٌ۔ فرمایا رب دی پکڑ بڑی سخت جے، جدو رب پکڑن تے آندا ہے پھر دنیا دی کوئی طاقت نہیں جے چھڑا سکتی، اور رب نے پکڑیا بڑیاں قوماں نو رب نے گرفت کیتی۔ اور یاد رکھنا جدو ظالم ظلم دی اخیر نو پہنچدا ہے، ظلم دی انتہا نو پہنچدا ہے، پھر مظلوم انسان جدو کرلا کے بے بس ہو کے بے یار و مددگار ہو کے اللہ دے سامنے اپنے ہاتھ پھیلاندا ہے، اللہ دے سامنے اپنی فریاد کردا ہے، اپنا خالی دامن رب دے سامنے پھیلا کے اپنی بے بسی دا اظہار کردا ہے کہ اللہ اس ظالم دا میں مقابلہ نہیں کر سکتا۔ اور اے دنیا تے ہو رہی ہے، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس بات کا تذکرہ کیتا کہ اللہ پاک ظلم نو حرام کر دیتا ہے، بلکہ حدیث قدسی اللہ دے نبی نے فرمایا یا عبادی انی حرمت الظلم علی نفسی وجعلتہ بینکم محرما، میرے بندو میں نے اپنے آپ تے ظلم نو حرام کر دیتا ہے اور تہاڈے درمیان بھی ظلم نو میں حرام کر دیتا ہے۔ آج انسان تے ظلم کردا ہے، مسلمان تے ظلم کردا ہے، پائی تے ظلم کردا ہے، باپ بیٹے تے ظلم کردا ہے، بیٹا باپ تے ظلم کردا ہے، پین تے ظلم کر دیے، رشتہ دار تے ظلم کردا ہے، خامد بیوی خامد تے ظلم کر رہی ہے۔ اے دنیا دا معاشرہ تیریاں میریاں اکھاں دے سامنے استاد شاگرد تے ظلم کرتا نظر آ رہی ہے، مالدار ماڑے تے ظلم کرتا نظر آ رہی ہے، آقا غلام تے ظلم کرتا نظر آ رہی ہے، مالدار ہوئے امیر ہوئے سرمایہ دار اے اپنے ملازم تے ظلم کرتا نظر آ رہی ہے۔ اس واسطے میرے بھائی میں دکھ نال اے بات کہنا چاہنا، اگر میرا تیرا شمار کدے ظالمہ اندر ہو گیا پھر رب دی پکڑ تے رب دی گرفت میرے تیرے تے آ جائے گی۔ ہاتھ بن کے کہنا چاہنا اگر رب نے تیرے ماتحت کوئی افراد رکھے نے، کسی نال ظلم نہیں کرنا، کسی نال زیادتی نہیں کرنی، کسی دا حق نہیں دبانا، کسی دی مزدوری تے جناب غاصبانہ قبضہ نہیں کرنا، اگر کوئی ویر آپس اندر اپنے پائی نال جائیداد تا تنازع ہے، باپ بیٹے دی جائیداد تا تنازع ہے، پائی دی جائیداد تا تنازع ہے، پین پائی دی جائیداد تا تنازع ہے، اگر تینوں پتہ لگ چکے ہے کہ میں جناب حق نہیں رکھدا، زبردستی کسی دا حق ہتھیان دی کوشش کر رہے ہیں، اللہ واسطے کر کے چھڑ دے۔ اج اللہ دی رضا واسطے اگر تو قدم اٹھائیں گا اللہ پاک تینوں دنیا اندر بھی مالا مال کر دے گا اور آخرت اندر بھی اللہ تیرے
تیرے تے راضی ہو کے اپنی جنت دا حقدار بنا دے گا، وگرنہ دنیا تے لنگ جائے گی، حشر دے میدان اندر جنہی زمین قبضہ کیتی ہوئی انہی گلے دا اللہ پاک توک بنا کے حشر دے میدان اندر کماندہ پھرے گا۔ اس وقت کی ہوئے گا میرے بھائی؟ نہ جائیداد بدلے اندر مل سکے گی، پھر بدلہ ملے گا میریاں تیریاں نیکیاں دوسرے دے کھاتے چلیاں جان گیاں۔ اس واسطے قبل اس تے کہ دنیا دے اندر میری تیری موت تا وقت آئے، پتہ نہیں کدو آ جائے، اج اللہ پاک نے میں نے تینوں موقع دیتا ہے، اب میں تو اپنی اصلاح کر لئیے۔ اگر کسی نال کوئی ظلم زیادتی ہوئیے اللہ واسطے کر کے او دے قریب جا، او دے نال پیار بریاں باتاں کر۔ اگر دنیا دے اندر اپنا ظلم کیتا دوسرے کو بخشوا لیں گا، معافی مانگ لے گا، رب العالمین تینوں دنیا آخرت اندر کامیاب کر دے گا۔ وگرنہ آجرہ قرآن دی آیتاں اور قربان جامع امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا حدیثاں، میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، ذرا غور کرنا اللہ دے محبوب پیغمبر نے کی فرمایا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دعوت المظلوم یرفعها اللہ فوق الغمام۔ اللہ دے نبی نے فرمایا، مسند احمد دی روایت ہے، جامع ترمذی دی روایت ہے، اللہ دے نبی نے فرمایا جدو مظلوم بد دعا کردا ہے اللہ پاک فوراً انہوں آسمان دے بادلاں دے اتے اٹھا لیندا ہے، بادلاں دے اتے اللہ پاک دے محبوب پیغمبر نے فرمایا یفتح لہا ابواب السماء، اللہ پاک فوراً حکم دے دیندا ہے، آسمان دے دروازے کھل گئے، پہلے آسمان دا دروازہ کھل گیا، دوسرے آسمان دا دروازہ کھل گیا، تیجے چوتھے پنجویں چھٹے ستویں آسمان دا دروازہ کھل گیا، جدوں اے بد دعا ڈائریکٹ اللہ پاک دے کول پہنچ دیئے، رب العالمین دے محبوب پیغمبر نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا یقول الرب، اللہ پاک خود اس بندے نو کہندا ہے وعزتی، اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک فرماؤں دے مینوں میری عزت دی قسم ہے۔ یارو کینی وڈی تسلی ایک مظلوم دے اکھاں تو نکلے آنسواں دی اینی قدر۔ اللہ فرماندا ہے پردہ بھی کوئی نہیں، ڈائریکٹ میرے کول تیری دعا بد دعا پہنچی ہے، فریاد پہنچی ہے، اللہ پھر کینی کو قدر ہے۔ اللہ دے نبی نے فرمایا او نبی وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی، اس نبی دی زبانوں نکلے کلمات، حدیث تے کلمات نے کہ مظلوم دی بد دعا جدو رب العالمین دے سامنے پہنچ جائے اللہ پاک خود فرماندا ہے وَيَقُولُ الرَّبُّ، رب العالمین فرماندا ہے وَعِزَّتِي، میری عزت دی قسم لَأَنْصُرَنَّكَ وَلَوْ بَعْدَ حِينٍ، بندیا تینوں پریشان ہون دی ضرورت نہیں، تیری رجسٹریشن میرے کول ہو چکی ہے، پاویں تھوڑا وقت ہی لگ جائے گا لیکن میں اپنی عزت دی قسم اٹھا کے کہنا میں تیری ضرور مدد کر کے ظالم دا کلا کما کر دیاں گا، ظالم نو تباہ تے برباد کر دیاں گا۔ اے اللہ دے نبی نے قسم اٹھا کے، بلکہ رب نے قسم اٹھا کے فرمایا مینوں میری عزت دی قسم ہے، حالانکہ رب نو قسمہ اٹھان دی کیڑی ضرورت، میرے تیری تسلی واسطے کہ دنیا دے اندر اگر ظالم میرے تیرے تے کوئی ظلم کرے برداشت کر لیا کر، اللہ دا وعدہ ہے، رب قسم اٹھا کے کہندا ہے کہ میں تیری طرفوں دفاع کراں گا، میں تیری طرفوں مقابلہ کراں گا، میں تیری طرف ظالم نال آپ نبٹ لاں گا۔ اور یارو اے تا دنیا دے عام بندے دی مثال ہے، جدو کوئی طاقتور بندہ ماڑے بندے تے ظلم کردہ ہے، مظلوم ہاتھ اٹھا لے رب دا عرش ہل جاندہ ہے، لیکن ایک پاسے پوری کائنات تی مظلومیت ہوئے اور دوسرے پاسے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہوئے، میرے آقا کائنات اندر سب تو وڈے مظلوم، پوری کائنات تی مظلومیت کٹھی کر کے میرے آقا دی مظلومیت تا بولو مقابلہ کر سکدی؟ اے مقابلہ نہیں ہو سکتا۔ میں کیوں یہ دعویٰ کر رہی ہاں؟
اس واسطے دعویٰ کر رہے ہیں کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دشمن دیاں جناب گالاں سن کے دعاواں دین والے، پتھر کھا کے دعاواں دین والے، زخم کھا کے دعاواں دین والے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کسے دا کچھ نہیں بگاڑیا۔ ہر وقت لوگاں دی بارے اپنی جناب اصلاح والی زبان استعمال کر رہے نے، لوگاں دے بارے خیر خائی دی سوچ سوچن والے نبی، اور او نبی کہ جیڑا انساناں واسطے نہیں بلکہ سارے جہاناں واسطے اللہ پاک نے جس نبی نو رحمت بنا کے بھیجیا، زمین والیاں واسطے رحمت بن کے آیا، آسمان والیاں واسطے رحمت بن کے آیا، مشرق والیاں واسطے رحمت بن کے آیا، مغرب والیاں واسطے رحمت بن کے آیا، شمال و جنوب واسطے رحمت بن کے آیا، بحر و بر واسطے رحمت بن کے آیا، ملائکہ واسطے رحمت بن کے آیا، جنات واسطے رحمت بن کے آیا، انسانہ واسطے رحمت بن کے آیا، حیوانہ واسطے رحمت بن کے آیا۔ او ایسا پیغمبر جیدی رحمت تے چرچے رب نے اپنے قرآن اندر فرما دیتے، جیڑا رحمت للعالمین ہوئے ساری جہانہ واسطے، جیڑا نبی رحمت بن کے آئے، جیڑا بدبخت اٹھ کے اس نبی نو ستائے، اس نبی نو گال گلوچ کرے، اس نبی دے بارے برے الفاظ استعمال کرے، پھر ایمان نہ دسنا کہ میرے آقا دنیا اندر سب تو وڈے مظلوم ہوئے کہ نہ ہوئے۔ اور یارو ایک باپ اپنی اولاد اندر کما حق و انصاف نہیں کر سکتا، لیکن میرے مصطفیٰ نے اپنی امت نال انصاف کیتا، میرے مصطفیٰ نے اپنے صحابہ نال انصاف کیتا، تا قیامت آن والے افراد نال انصاف کیتا۔ او یارو او نبی ایسا نبی جنہیں انساناں نال انصاف کیتا، اپنے نال انصاف کیتا، بیگانیاں نال انصاف کیتا، مومناں نال انصاف کیتا، کافراں نال انصاف کیتا۔ او نبی ایسا نبی ہے جنہیں انساناں نال بھی انصاف کیتا، اور او نبی ایسا نبی ہے کہ جنہیں حیواناں نال بھی انصاف کیتا ہے۔ اگر اس بات سے ٹر جائی وقت بڑا درکار ہے، میں ایک کو بات کہنا چاہنا، قرآن کی کہہ رہی ہے، اللہ رب العالمین نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ سارے جہانہ واسطے جیڑا نبی رحمت بن کے آیا، کوئی اٹھ کے او دے بارے کو بات کرے تے میرے آقا تے کینا وڈا ظلم ہے۔ پھر ایمان نہ دسو عام چل دے پھر دے بندے تے ظلم کیتا جائے، اے دے تو ہٹ کے ایک اور بات کرنا چاہنا، جیڑا کسے جانور تے ظلم کرے رب نو کسے جانور تے بھی ظلم وارا کھاندا رب نہیں جے برداشت کرتا۔ تسی ایک مرتبہ نہیں 101 مرتبہ حدیث سنی ہونی ہے کہ ایک بی بی ہے جناب بڑی پرہیزگار حاجن نمازن، لیکن ایک بلی نو پکڑ کے انہیں قید کر دیتا، کھان واسطے نہیں دیتا، پین واسطے نہیں دیتا، لیکن او دے تے اینی سختی کیتی کہ بلی آئے دن کمزور بھوک تے پیاس نال آخر کار اے جناب اے بلی تے موت واقع ہو جاندی ہے۔ اللہ دے نبی نے فرمایا اے بلی تے اس بی بی نے ظلم کیتا ہے، ایک جانور تے ظلم کیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اس جانور تے ظلم دی وجہ تو اللہ نے انہوں جہنم رسید کر دیتا ہے۔ دوجے پاسے نجس جانور کتے دے بچے نو ایک بدکار اور بد چلن عورت اپنا موزہ اتار کے اگر انہوں پانی پیائے پیاسے کتے دے بچے نو، اللہ دے نبی نے فرمایا کہ رب العالمین نے اس گناہگار بی بی دے سارے گناہ معاف کر کے ایک جانور کتے دے بچے نال حسن سلوک دی وجہ تو پیار تے محبت دی وجہ تو اللہ رب العالمین نے انہوں اپنی جنت داخلہ عطا فرما دیتا ہے۔ چاہے اس تے کہ انسان نال ظلم کرے، بندے دے آنسوان دی لاج، ایک مظلوم دے آنسوان دی لاج رب اینی رکھدا ہے کہ ادھروں جناب ہاتھ اٹھائے، آنسو بہائے، منہ تو زبان ہلائی، بد دعا کیتی، اللہ سارے پردے ہٹا دیندا ہے کہ دے بارے میرے نبی نے بد دعا کر دیتی ہوئے تے نام لے کے بد دعا کیتی ہوئے، ایمان نال دسنا پھر او دے بارے اللہ دا قرآن نبی دا فرمان کی اعلان کردہ ہوئے گا کہ جدوں اللہ دے نبی نے آخر ظلم برداشت کر کے جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اے ٹس تو مس نہیں ہوندے، پھر اللہ دے نبی نے ہاتھ اٹھا کے ایسے بدبخت نے جنہ دے بارے اللہ دے نبی نے بد دعا کی تھی، جنہ دا نام لے کر کے میرے آقا نے بد دعا کی تھی، اللہ پاک نے صحابہ دے سامنے لوکاں دے سامنے چشمے فلک نے او منظر ویکھے ہے، اللہ پاک نے لوکاں دے سامنے انہاں نو ذلیل و رسوا کر کے اس دنیا دے اندر بھی عبرت کا نشان بنا دیتا ہے اور اللہ پاک نے واصل جہنم کر دیتا ہے۔ تو غور کرنا اللہ دے محبوب پیغمبر کائنات اندر سب تو بڑے مظلوم، کیونکہ میرے آقا سارے
سارے جہانہ واسطے رحمت بن کے آئے، اور قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی رحمت۔ اسے واسطے میں کہنا چاہنا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، ولیوں سے اعلیٰ نبیوں میں اعلیٰ، سونا کملی والا، سونا کملی والا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دا قرآن کہندا ہے سونا آیا ہی اس مقصد واسطے کہ لوگ سارے جہنم تو بچ کے جنت تے حقدار بن جان، ہدایت تے رستے تے گامزن ہو جان، لیکن اپنے نصیبے دی بات ہے نا، میرے آقا نے محنت اندر کوئی کمی نہیں جی کیتی، اور ایک نبی دا میں شروع اندر ذکر کیتا ہے، جناب حضرت نوح علیہ السلام 950 سال تبلیغ کیتی۔ یارو جدو ظالمہ نے اپنے دل سنگ کر لے، اونا پتھر دل بندیاں نے، سنگ دل بندیاں نے جناب نوح علیہ السلام دی دعوت تو انکار کیتا، جناب نوح نے ہاتھ پھیلا کے، دامن پھیلا کے رب العالمین دے سامنے فریاد کیتی، وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ اللہ ایسے بدبخت لوگ نے 950 سال انہاں نو دن رات ایک کر کے واضح نصیحت کیتی، اللہ انہاں تے جوں تک نہیں رنگی، اے جناب ٹس تو مس نہیں ہوئے، میری دعوت تا انہاں انکار کیتا۔ اللہ اے بدبخت کافر نے، اللہ ہون میں تیرے تو بد دعا کرنا، انہاں کافران دا ایک گھر بھی دنیا تے باقی رہنا چاہیے دا۔ پھر اللہ پاک نے کافرانو تباہ تے برباد کیتا۔ او یارو اے نو نبی نے اگر امام الانبیاء کسے دے بارے بد دعا کر دین، اللہ دے نبی دی بد دعا جے دے بارے کیتی ہوئے او دا انجام کی ہوئے گا؟ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ ایسا نبی جیڑا ہر قدم اپنی امت دی خیر خواہی واسطے استعمال کرے، ہر منہ تو نکلیا لفظ اپنی امت دی خیر خواہی واسطے استعمال کرے۔ او یارو ایسا نبی جنہیں دن اور رات 24 گھنٹے 8 پیر لیلو نہار اپنے رب دے سامنے ایہو دعا کیتی، رب امتی رب امتی رب امتی، اور اہل دل اپنے انداز نال ترجمانی کر کے کہہ رہی ہے اوے کدی منگدا دعاواں اپنے یاراں دے وچ، کدی رووے کلا جا کہ غاراں دے وچ، اوے اس قدر احساس امت دسی پیرنو ساری عمر آئی رب نو منو داریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ وہ جا جا کے پیارا جو غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے جا میری قربان ان پر، او لاکھوں کروڑوں درود و سلام ان پر، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عرشاں تو رب العالمین نے اعلان فرما دیتا، اور میں
अय्युहल मुद्दस्सिर कुम फअनज़िर व रब्बका फकब्बिर व सयाबका फतहकिर। मेरे आमा बोबा हुण आराम करन दा वक्त नहीं, 40 साल दा दुरानियां खत्म हो चुके है। अल्लाह पाक ने फरमाया लोगां दे सामने मेरी तौहीद दा ऐलान करो। कुर्बान जावा मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पहाड़ दी चोटी ते खलो करके लोगों नू आवाज लगाई। मक्के वाले आ गए, कुरैश वाले आ गए, अपने बेगाने सारे ही जमा हो गए, मर्दे औरतां बूढ़े बच्चे सारे आ गए। अल्लाह के नबी ने फरमाया मक्के वाले हो, ओ कुरैशियो, मेरे खानदान वाले हो। अल्लाह के नबी ने फरमाया कुलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहूना तमलिकुल अरब वल अजम। नबी पाक ने फरमाया ला इलाहा इल्लल्लाह, रब दी तौहीद दा इकरार कर लो, अल्लाह पाक तुहानू इज्जत नाल माला माल फरमा देगा। लेकिन जिन्हें मनिया उन्हें पहली दफा मन लिया, लेकिन जिन्हें नहीं मनिया उन्हें खलो के मेरे आका नाल बदतमीजी की थी, मेरे आका नाल ज़बान दराजी की थी। उन्हें क्या तब्बल्ला का या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहम्मद भतीजे तेरा सत्यानाश हो जाए। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। जे मेरे आका ने ज़ुबान तो बद्दुआ नहीं दी, मेरे आका ने आंसुआं वालियां अखां उठा के आसमान वल वेख्या। मेरे आका अलैहि सलातो सलाम दी मज़लूमियत अल्लाह पाक ने आसमाना ते वेख लई और उन आसमाना तो कुरान नाज़िल होया और मैं तब्बत यदा अबी लहब व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब सयस्ला नारन ज़ात लहब व मरअतुहु हम्मालतल हतब फी जीदिहा हब्लुम मिन मसद। अल्लाह पाक ने फरमाया जेड़ा मेरे नबी दे खिलाफ बकवास करेगा मैं ओदा नामो निशान मिटा देंगा, ओदी नस्ल मिटा देंगा, ओदा जनाब खानदान मिटा देंगा। और फिर अल्लाह पाक ने जनाब नबी पाक नाल ज़्यादती करन वाला ए ज़ालिम इंसान मेरे आका दी मसलूमियत तो वेख के अल्लाह पाक ने अबू लहब नू तबाह ते बर्बाद कीता, ओदी बीवी नू तबाह ते बर्बाद कीता। जदों बेटे दियां वारियां आईयां मेरे आका ने हाथ उठाए, बेटे ने भी मेरे आका नाल जुल्म दी अखीर कर दिती। मेरे आका ने हाथ उठा के रब दे दर दा कुंडा खड़का के अल्लाह पाक दे सामने अपनी दुआ रखी, अल्लाहुम्मा सल्लत अलैहि कल्बका मिन कलाबिक, अल्लाह इहदे अपने कुत्तियां चो एक कुत्ता मुसल्लत कर दे। मैं पहले इस बात का जिक्र कर चुके हैं। फिर उतैबा अबू लहब का बेटा बड़े मजमे अंदर बड़े काफले अंदर एक तिजारती काफला लैके जदों मक्के तो शाम का रुख किया, रस्ते अंदर पड़ाव किया, जंगल नजदीक है, लेकिन उतैबा नू चूंकि अल्लाह के नबी ने बददुआ दी है, जंगल चो रात के वक्त एक शेर निकलिया, सूंघदा सूंघदा उतैबा के नजदीक पहुंचिया। उतैबा दी जनाब बाडी नू चीर फाड़ करके इस बात का पैगाम दिता कि जिन्हें मेरे नबी नाल जुल्म किया वो कायनात का सब तो बड़ा जालिम है और ओनू इस दुनिया ते रहन दा बोलो कोई हक हासिल है? कोई हक हासिल नहीं। ओ यारो ओ नबी जेदे बारे दुआ करे अल्लाह पाक ओनू दुनिया अंदर पाग लगा दे। कुर्बान जावा आखिरी बातें करना चाहना, एक सहाबी रसूल सही हदीस मेरे और तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक परवाना आया, नाम ओदा की है हजरत अबू हुरैरा, सब कह दो रजी अल्लाह ताला अन्हो। चेहरे दे रंग बदले ने जनाब हजरत अबू हुरैरा मगमूम जा चेहरा, परेशान हाल नजर आए। कुर्बान जावा अल्लाह दे नबी जनाब सहाबा इकराम दे चेहरियां तो पढ़ लेंदे सन कि मेरा सहाबी कितना परेशान है, खुशी अंदर है या परेशानी अंदर है। कुर्बान जावा अल्लाह दे नबी ने पूछा अबू हुरैरा वजह की है, आज परेशान नजर आना है। कुर्बान जावा हजरत अबू हुरैरा कहन लगे अल्लाह दे नबी जदों दा तुहाडा कलमा पढ़िया मेरी मां मेरे नाल नाराज है, रोज मैनू गालां कढ़दी है, मैं बर्दाश्त करके तुहाडे दीदार वास्ते आ जाना, सारे फिक्र भुल जाना, लेकिन अज मेरे नाल ऐसा मामला होया मेरी मां ने मैनू छड़ के अल्लाह दे नबी तुहानू गालां कढ़ियां, मेरे तो बर्दाश्त नहीं होया, रोंदा रोंदा अल्लाह दे नबी तुहाडे कोल आ गया, तुसी मेरा चेहरा पढ़ लिया। अल्लाह दे नबी दे सामने फरियाद
رکھی. ابو ہریرہ دے کول ایک پاسے امام الانبیاء ہے, دوسرے پاسے ابو ہریرہ دی ماں ہے. جہانہ دے پیر نے پوچھیا ابو ہریرہ پھر کی چاہنے قربان جاواں؟ حضرت ابو ہریرہ کہن لگے سونیا تہانوں اللہ پاک نے مستجاب الدعوات بنایا ہے, جے میرے حق سے تسی دعا کرو رب نے او بھی قبول کر لئی. اللہ دے نبی تہاڈے تو عرض کرنا میری ماں دی ہدایت دی دعا کر دو. قربان جاواں صحیح حدیث حوالے دا ذمہ دار اللہ حضرت ابو ہریرہ نے جدو عبادت کی تھی تے میرے آقا نے ہاتھ اٹھا لے, ہاتھ اٹھا کے پتہ ہے میرے آقا نے کی فرمایا؟ اللہ پاک دے در دا کنڈا کھڑکا کے فرمایا اللہم اہد ام ابی ہریرہ. ایک دفعہ پھر کہہ دو اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے. حضرت ابو ہریرہ کہندے ادھروں اے اللہ دے نبی نے دعا کیتی نا تے ادھروں میں مسجد نبوی جو دوڑاں لا دیتیاں اپنے کارل. جیڑا ابو ہریرہ تیز قدماں نال نہیں سی چلدا, اج ساتھیاں نے دوڑدا ویکھ کے تے راہ جاندے آواز دے کے پوچھیا ابو ہریرہ کی بن گیا ہے, خیر تے ہے؟ ابو ہریرہ راہ جاندیاں آواز دے کے کہن لگے اج سونے نبی کو دعا کروا کے آیا, اپنی ماں دی ہدایت تھی, گھر جا کے ویکھنا چاہنا کہ ابو ہریرہ پہلا گھر پہنچ دے یا اللہ دے نبی دی دعا دا اثر پہلا گھر اندر پہنچ دے. نبی علیہ السلام دا پروانہ جدو گھر دے دروازے تے پہنچیا تے اندروں ناؤن دیاں غسل دیاں آوازاں آن نہیں نے. حضرت ابو ہریرہ کہندے میں سمجھ گیا کہ اللہ دے نبی دی دعا والا تیر نشانے لگ چکے ہیں. اللہ پاک نے آسمانہ تے سونے نبی دیاں دعاواں نو قبول فرما لیا ہے. ادھروں غسل مکمل ہویا, ماں نے کہا صبر کر بیٹا. ماں با پردہ ہو کے دروازہ جدو کھولیا, دروازہ کھولن تو بعد ماں نے اپنے لختے جگر نہ سینے نہ لگایا اور نال کیا ابو ہریرہ پترا کلمہ پڑھا کے مینوں بھی مسلمان بنا دے. اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی دے کول حضرت ابو ہریرہ ایک دفعہ آئے نا, آ کر کے نبی علیہ السلام دے کول آئے تے تھوڑیاں جا کھجوراں دا شاپر یا وقت کے حساب نہ جڑا بھی پیالہ کولا جو کچھ بھی ایسی نبی علیہ السلام دے سامنے رکھیا. اللہ دے نبی دعا کر دو اللہ برکتاں فرما دے. اور 2 4 10 بھی کھجوراں اللہ دے نبی برکت فرما دے, اللہ برکت فرما دے, دعا فرما دو. حضرت ابو ہریرہ کہندے نے جامع ترمذی دی حدیث ہے, حضرت ابو ہریرہ کہندے اللہ دے نبی نے برکت دی دعا فرمائی تے مینوں کہا ابو ہریرہ کہ تھیلے چ پا لے, ایک توشہ دان چ پا لے تے یاد رکھنا کدی ایدا منہ الٹ کر کے کھجوراں باہر نہیں کڈنیاں, تو کڈی جائے دے چوں اللہ برکتاں فرمائے گا. حضرت ابو ہریرہ کہندے اللہ دے نبی دا دور گزریا, حضرت ابو بکر دا دور گزریا, حضرت عمر دا دور گزریا, حضرت عثمان دی شہادت تو بعد حضرت ابو ہریرہ کہندے سارے دورانیے او جنا توشہ دان سی میری کمر نال بدیا جدوں بھی مینوں ضرورت پیش آندی اور کہندے کہ سا ایک عربی دا پیمانہ ہے لیکن میں انہوں کنورٹ کرنا چاہنا. حضرت ابو ہریرہ نے کہا میں منا دے حساب تے کھجوراں رب دے راہ بھی وقف کیتیاں, اپنیاں ضرورتاں بھی پوریاں کیتیاں, لیکن جیڑی برکت والی دعا میرے آقا نے فرما دیتی او توشہ دان چو کدی کھجور ختم ہون دا نام نہیں سی لیندی. فرمایا حضرت عثمان دی شہادت تو بعد او کیسے کے کہنا کو مضبوط توشہ دان ہوندا, کہندے او پھٹ گیا پھر برکتاں ختم ہو گئیاں. اس واسطے میرے بھائی اللہ دے نبی دی دعا بھی بڑی کارآمد ہے تے جے دے بارے اللہ دے نبی بد دعا کر دین نہ انہوں دنیا قبول کرے گی نہ آخرت قبول کرے گی. واقعات بے شمار نے, لیکن اپنی اصلاح تہاڈی اصلاح واسطے بات عرض کرنا چاہنا کدی بھی جانے انجانے اندر کسے تے ظلم نہیں کرنا. اللہ سانو ایو جی طاقت نہ دے. اللہ رب العالمین سانو دنیا آخرت اندر کامیابی عطا فرمائے. جو سنے سنائے اللہ اے دے مطابق اپنی اصلاح دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.